انعام اللہ بھائی کو کہ وہ آئیں آپ کے سامنے نظم بیان کریں۔ آپ کے سامنے آتے ہیں انعام اللہ بھائی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ دا دتا رزق کھانے والے، اللہ دا دتا رزق کھانے والے، نیازاں تے غیراں دا نہ لانے والے۔ اللہ دا دتا رزق کھانے والے، نیازاں تے غیراں دا نہ لانے والے۔ شکل تیری سونی بنائی تے اللہ، شکل تیری سونی بنائی تے اللہ، جے تندرستی تینوں عطائی تے اللہ، جے نعمتاں دیوے ہزاراں تے اللہ، سنے تیریاں جے پکاراں تے اللہ۔ لڑی تیرے دنداں دی کس نے پروتی، لڑی تیرے دنداں دی کس نے پروتی، جڑے تیری اکھیاں دے وچ گول موتی، متھا چن ورگا تے تلوار ابرو سنوارے ہے کس نے، اے رخ سارے ابرو بنا کون سکدے، اکھاں نک کنا اے مولا دیاں مہربانیاں چنا، اے اللہ دیاں مہربانیاں چنا، اے مولا دیاں مہربانیاں چنا۔ ٹھنڈے دل کر غور تے دس مینوں، ٹھنڈے دل کر غور تے دس مینوں، اے ہاتھ پیر کس نے عطا کیتے تینوں، ٹھنڈے دل کر غور تے دس مینوں، اے ہاتھ پیر کس نے عطا کیتے تینوں۔ زباں بولنے لئی عطا کیتی میاں، زباں بولنے لئی عطا کیتی میاں، پیا گلا کرنے ٹکے ٹکے دیاں۔ قدرت والوں آکھے جے ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے پیراں دی ٹانی، دنیا دے پیراں دا لگ جاوے میلہ، دنیا دے پیراں دا لگ جاوے میلہ۔ گرو سارے آمن تے ہر گر دا چیلا، پھر زور لگاوے اکیلا اکیلا، بنا سکدا نہیں ہو ایک اکھ دا ڈیلا، نکلی ڈیلا کوئی بنا بھی لوے گا، قسم خدا دی نظر نہیں پوے گا، بناون والا پھر بھی قیمت لوے گا، جنہیں تینوں سب کچھ مفت وچ عطایا، تو اوندے دتے دا کی مل پایا، تو اوندے دتے دا کی مل پایا۔ سانو مرشد سبق پڑھایا اے، ذرا بولو الا اللہ۔ لوکاں لکھاں داتے بنائے نے، ساڈا داتا کلا خدا، اللہ سارا جہان بنایا اے، پر افضل انسان بنایا اے۔ بندہ ساجد تو مسجود اللہ، بندہ عابد تو معبود اللہ، بندہ ساجد تو مسجود اللہ، بندہ عابد تو معبود اللہ۔ دنیا آخر مٹ جاوے گی، دنیا آخر مٹ جاوے گی،
بس تیری ذات بقا لوکاں لکھاں دات بنائے نے ساڈا داتا کلا خدا جنوں چاہے اللہ کرے بیٹے عطا کد دیا ہی دیا کد کچھ نہیں دیتا لوکی در در منگدے پھر دینے قبراں تیرے ردے پھر دینے لوکی در در منگدے پھر دینے قبراں تیرے ردے پھر دینے کچھ نہیں غیراں کولوں ملنا کچھ نہیں غیراں کولوں ملنا ایویں کرنا تو زندگی تباہ لوکاں لکھاں دات بنائے نے ساڈا داتا کلا خدا کوئی لور جاوے کوئی پاک پتن کوئی حجویری کوئی کور مٹھن اساں ہور در تے جانا نہیں سانو ہور دس دا ٹھکانا نہیں اساں لکھاں دات بنانے نہیں اساں در در تکے کھانے نہیں ایک دے اگے سجدے کر کے ایک دے اگے سجدے کر کے لینا رو رو رب نو منا لوکاں لکھاں دات بنائے نے ساڈا داتا کلا خدا سانو مرشد سبق پڑھایا ہے ذرا بولو الا اللہ ہن بس آخر وچ میں سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی شان بارکہ تے کچھ شعر اور آخر وچ توحیدی کلمات سنا تے اپنی بات مکمل کراں گا جیرا بھی جملہ تھانوں اچھا لگے پیارا لگے سبحان اللہ دی آواز بلند کرنی ہے حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر ٹور دائے کوئی ہور پیا ٹور دائے او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا ٹور دائے او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سونا بھی لال تکے آئے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سونا بھی لال تکے آئے کالے رنگ دا تے حبشہ دا رہن والا کیتا پیار بلال نے دل لاگے کلمہ کہن کافر چھڑ دے تو مارن پتھر تلیاں وچ کل لاگے کلمہ کیا بلال نے نہیں چھڑنا کلمہ کیا بلال نے نہیں چھڑنا تسی ویکھ لو اپنا ٹل لاگے رب نے بلال درنگ ونڈ چڑیا ہر سونے مکرے تے کالا تل لاگے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر ٹور دائے کوئی ہور پیا ٹور دائے او زمین دے اتے جنتاں دے وچ
شور پیا ٹردا اے او زمین دے اُتے جنتاں دے وچ شور پیا ہم بس آخری توحیدی کلمات نے بس غور کرتے توجہ کرتے فکریاں نو سمجھنا ہے کہ شاعر گل کی کر رہے مسلمان دا کم نہیں نہ مننے مسلمان دا کم نہیں نہ مننے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راستے ہر انسان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اس پاسے دی میں شاہی جت ہوندی جس پاسے دے وال رحمان ہو جائے جھوٹ بول دینے غلطے آنکھ دینے کوئی لیکھ وچ میک نہیں مار سکدا عبداللہ بن عبیدہ جان دیو نبی پاک جنازہ پرا دیتا بلکہ ویکھو منافق دے گلے اندر اپنا کرتا اتار کے پا دیتا کیویں اللہ عبداللہ نو بخش دے وے سارا زور پیغمبر نے لا دیتا اس پاسے دی میں شاہی جت ہوندی جس پاسے دے وال رحمان ہو جائے جھوٹ بول دینے غلطے آنکھ دینے کوئی لیکھ وچ میک نہیں مار سکدا بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پئیاں دیاں ہی بکریاں چار دیاں بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پئیاں دیاں ہی بکریاں چار دیاں پلا نہیں سی شعیب دا جی کردا او بھی چکھے لذتا اس بہار دیاں انہوں کون پوچھے تو اے کی کرنے ایتا مردیاں نے مالک مختار دیاں پھر کہنا پوے گا ہر شے قادر قدیر ہے تو جو چاہویں سو کر کے دکھا دینے پانی اتے زمین بچھا دینے تھما با جسمان ٹکا دینے تیرا چاہوے جو جی تو او کرنے تگرے مارے آنکھوں لو مروا دینے نہ پوچھن تے آوے تے نہ پوچھے کئی سالی ایدہ لگا دینے جے پوچھن تے آوے تے پلے اندر ہر گزری گل نو یاد کرا دینے ابرا کافر بیت اللہ نو اٹھانے آیا ابرا کافر بیت اللہ نو اٹھانے آیا تو آبا بلا نو حکم چلا دینے او موچو کن کر ڈیگ دے سن تو اونا دے بمب بنا دینے مقصد ہووے جے ہاتھی نو مار دینا اوندی سور دے کیڑی نو لڑا دینے پلا ہاتھی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت دے منظر دکھا دینے حضرت مریم تے جدوں بہتان لگا حضرت مریم تے جدوں بہتان لگا حضرت عیسیٰ نو بولنا سکھا دینے حضرت یوسف تے جدوں بہتان لگا اونا دی اہل دا بچہ بلوا دینے امی عائشہ تے جدوں بہتان لگا ربا آپ شہادتاں پا دینے ولولا اذ سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک ھذا بہتان عظیم امی عائشہ تے جدوں بہتان لگا ربا آپ شہادتاں پا دینے تیری صفت مالکہ مکنی نہیں یزانی اپنی گل نو مکا دیندے وسلام